الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ تے اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں جس عنوان تے تہاڈے سامنے چند گزارشات رکھنا چاہنا وہ ہے سیرت خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ آسمان دی اس نیلی چھت تلے اور زمین دے اس فرش دے اوپر بڑے بڑے نیک لوگ آئے، متقی آئے، پرہیزگار آئے، اللہ دے فرما بردار بھی آئے، بڑے بڑے نمازی بھی آئے، زکاتاں ادا کرنے والے بھی آئے، لیکن پوری بنی نوئے آدم دے وچوں اللہ رب العالمین نے انبیاء علیہم السلام دی جماعت نو ایک مقام اور شان عطا فرمایا ہے، اور سارے انبیاء دے وچوں آمنہ دے در یتیم علیہ السلام نو اللہ نے مقام و منزلت عطا فرمائی، اور آپ علیہ السلام دے بعد اللہ نے آپ دے اصحاب نو بڑا مقام اور عزت اور شرف عطا فرمایا، اور آپ دے اصحاب تو بعد رب العالمین نے جویں آپ دے اصحاب نو مقام عطا کیتا ہے، اسی طرح اللہ رب العالمین نے آپ دی ازواج اور آپ دی بنات نو بھی مقام اور منزلت عطا فرمائی۔ اگر میں نبی علیہ السلام دی ازواج دی بات کراں تو اللہ دے قرآن دا اے مقام میرے سامنے آئے گا۔ اللہ رب العالمین دا قرآن اور عظمت اور شان بیان ہو رہی ہے تے میرے آقا دے ازواج دی ہو رہی ہے یا نبی علیہ السلام دی بنات دی ہو رہی ہے۔ غور فرمانا
رب العالمین نے قرآن دے اندر کی اعلان فرمایا؟ الہ العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، سونے اعلان کر دیو نا، اللہ جی کی اعلان کرنا ہے۔ فرمایا کائنات والیاں دے اندر قرآن دے اس مقام نو پڑھیا جائے نا، اللہ کیڑا قرآن دا مقام تلاوت کیتا جائے؟ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور کدے اللہ دا قرآن اس انداز دے اندر میرے آقا دی ازواج دا ذکر فرما رہے ہیں۔ رب العالمین دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ سونے اعلان کر دیو نا، النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ دے نبی مومنہ دے نزدیک سب نالو زیادہ مقام والے نے، سب نالو زیادہ عظمت والے آمینہ دلال علیہ السلام نے۔ وازواجہ امہاتہم، تے سونیا اعلان کر دیو جیڑیاں تہاڈیاں ازواج نے، جیڑیاں تہاڈے نکاح دے اندر آ گئیاں نے، میں اللہ نے تہاڈے نکاح دے اندر آن دی وجہ کر کے وازواجہ امہاتہم، میں اللہ نے انہاں نو کائنات دیاں ماواں بنا دیتا ہے۔ اور پھر مننا پیدا، سیدہ خدیجہ ساڈی ماں نے، سیدہ عائشہ ساڈی ماں نے، سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا کائنات دیاں ماواں نے، جتنیاں بھی نبی دیاں ازواج نے، اللہ نے قرآن دے اندر فیصلے کر دیتے نے۔ فرمایا وازواجہ امہاتہم، جنیاں بھی نبی دیاں ازواج نے، جتنیاں بھی نبی دیاں بیویاں نے، او کائنات والے سن لو، ساریاں دیاں ساریاں تہاڈیاں ماواں لگ دیاں نے، جویں اپنیاں ماواں دا احترام کر دے جے، جویں اپنیاں ماواں دا خیال کر دے جے، اسی طرح نبی دیاں ازواج دا بھی خیال کرنا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ اگر میں بات کراں آپ کا علیہ السلام دی بنا دے تو رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین
یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفنا فلا یؤذینا وکان اللہ غفورا رحیما۔ اللہ رب العالمین نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن دے وچوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے نے، اور اگر میں انہاں بیٹیاں دے ول دیکھا نا، سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے، اس تو چھوٹی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا نے، اس تو چھوٹی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا نے، اور میرے آقا دی سب تو چھوٹی لخت جگر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نور نظر اور میرے آقا دے دل دا چین سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے۔ ارے کون نے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اجے چھوٹی جی عمر سیدہ فاطمہ دے اے جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو شیب ابی طالب دے اندر نظر بند کیتا گیا نا، 3.5 سال اللہ دے نبی دے نال سارے مکے والیاں نے بائیکاٹ کر دیتا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اور آپ دے گھر والیاں نو شیب ابی طالب دے اندر بند کر دیتا ہے، نہ کوئی کھان والی چیز دیتی جاندی ہے۔ صحابہ بیان کر دینے اللہ دے نبی اور آپ دے خاندان دی اے حالت ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام اس مشکل وقت دے اندر جدو کوئی چیز کھان واسطے نہیں ملیا کر دی سی، آپ علیہ الصلوۃ والسلام درختاں دے پتے کھا کھاتے گزارا کریا کر دے سن، اور کون خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا او خدیجہ الکبریٰ نے جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر آئیاں نا، جدو اللہ دے نبی دے ازواج دے اندر آئیاں نا، پہلی رات آقا علیہ الصلوۃ والسلام ماں جی خدیجہ دے کول آندے نے اور آ کے فرماندے نے نی خدیجہ پیاریے مینوں انج لگدا جویں ساڈا نباہ نہیں ہو سکدا۔ سیدہ خدیجہ کہندیاں نے او میرے محبوب جی انج دیاں گلاں کیوں کر دے جے، میں تے اللہ دے کولو دعاواں کر کر کے تانوں لے آئے تے سونیو اس طرح دیاں گلاں کیوں کر دے جے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی خدیجہ تو تے مالو زر دی مالک ہے تے میں محمد نو تے دنیا دے مال دی سروکاری کوئی نہیں، میں محمد نو تے دنیا دے مال دے نال محبت ہی کوئی نہیں، تے خدیجہ انج لگدا ہے جویں ساڈا گزارا بڑا مشکل ہوے گا۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی جی جے اگر گل مال دیے تے جویں میں خود اپنا آپ تواڈے تے قربان کر دیتا ہے، محبوب سونیو آج دے بعد جنہ میرا مال ہے، جننے میرے غلام نے، جنیاں میریاں خادماں نے، سونیو آج دے بعد میں سارے دے سارے تواڈے تے قربان کر دیتے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور کون ماں خدیجہ الکبریٰ، میں تاریخ دی کتاب پڑھ رہا سا، ان دے اندر مورخین نے تے اتھوں تک لکھے ہیں اے او خدیجہ الکبریٰ نے کہ انہاں دے واسطے جو خیمہ لگایا جاندا سی اور اس خیمے دیاں رسیاں جنہ کلاں دے نال بنیاں جاندیاں سن او کل سونے دے ہویا کر دے سن۔ انہیں ناز و نام دے اندر پلن والی خدیجہ الکبریٰ آج حالت اے وے کہ اپنے خامد دے نال تے اللہ دے نبی دے نال مشکلاں نو برداشت پیا کر دیاں نے اور پتے کھا کھا کے گزارا پیا کر دیاں نے۔ او خدیجہ جنہ اپنی خدمت واسطے لونڈیاں رکھیاں ہوئیاں نے، جنہ اپنی
اپنی خدمت واسطے غلام رکھے ہوئے نے، اج خود ہی اللہ دے نبی دے کپڑے بھی دھو رہیاں نے، اج خود ہی اللہ دے نبی دا خیال پیا کر دیاں نے، سارے غلام بھی ختم ہو گئے نے، سارے دا سارا مال اللہ دے رستے دے اندر قربان کر دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو شیب ابی طالب دے وچوں جاندے نے، ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا سوک سوک کے انج ہڈیاں دی مٹھ ہو جاندیاں نے، کتھے 3.5 سال دا عرصہ ہے، او ایتھے کسے نو 2 دن کھانا کھان واسطے نہ ملے، ان دی طبیعت خراب ہو جاندی ہے۔ اندازہ کرو نہ حساب لگاؤ، 3.5 سال کھان واسطے میسر کوئی چیز نہیں۔ ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا جدو شیب ابی طالب دیاں قیداں ختم ہوئیاں نا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حجرے دے اندر تشریف فرمانے تے سیدہ خدیجہ دی حالت دن بہ دن بگڑتی جا رہی ہے۔ بالآخر جو بھی دن بھی آ گیا ہے، صبح دا وقت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے انجا اپنیاں بیٹیاں نو نہلایا ہے، اپنیاں 4 بیٹیاں نو خوبصورت لباس پہنایا ہے اور 4 بیٹیاں نو پڑوسیاں دے گھر دے اندر بھیج دیتا ہے۔ میرے آقا بھی گھر دے اندر تشریف فرمانے تے انج ماں جی خدیجہ نے گھر دا دروازہ بند کر دیتا ہے اور انج اللہ دے نبی علیہ السلام دے سامنے گھٹنے ٹیک کے بیٹھ جاندیاں نے تے کہندیاں نے اللہ دے نبی جی میں کوشش تے بڑی کیتی ہے، میں ہمت تے بڑی کیتی ہے کہ ساری زندگی تواڈی نافرمانی نہ کر سکاں، ساری زندگی تواڈی آواز تو اچھی اپنی آواز نو نہ کر سکاں، تے سونےو پھر بھی میں تواڈے نال اپنی زندگی دا ایک عرصہ گزاریا ہے، میں تواڈے نال اپنی زندگی دا ایک وقت گزاریا ہے، تے اللہ دے نبی جی میں خدیجہ نو معاف کر دینا، مینوں انج لگدا جویں میرا آخری وقت آ گیا ہے۔ اور کون؟ ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے جدو میرے آقا نے اے سنیا نا تے انج سیدہ خدیجہ نو اٹھاندے نے، فرماندے نے خدیجہ پیاریے انج دیاں گلاں نہ کرنا، خدیجہ انج دیاں گاتاں نہ کرنا، اے بیماری آئی ہے ختم ہو جائے گی، لیکن بسا اوقات کئی خاندانہ دے اندر جدی پشتی بیماریاں چل دیاں آندیاں نے کہ جیڑا بندہ اس بیماری دے اندر مبتلا ہو جاندہ ہے انہاں دے کئی وڈے ایسے بیماری دی وجہ تو فوت ہو چکے ہوندے نے، اے ہو بیماری ماں جی خدیجہ نو لگ چکی ہے۔ فرماندیاں نے اللہ دے نبی جی ساڈے خاندان دے اندر ساڈے کنبے قبیلے دے اندر جیڑا بھی اس بیماری دے اندر مبتلا ہویا ہے، اس بیماری دے آن دے بعد وہ زیادہ دیر دنیا تے نہیں ٹھہریا، تے انج 4 بیٹیاں بھی ماں خدیجہ دے کول نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی بیٹھے نے۔ حضرات اندازہ لگاؤ نا چھوٹی چھوٹی عمر دیاں 4 بچیاں نے اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے بالکل چھوٹی عمر دی مالک نے۔ اندازہ کرو نا، تخیلات دے اندر چلے جاؤ نا، وہ منظر اپنے سامنے لے کے آؤ نا کہ ایک چھوٹی تے کم سن بچی دے سامنے جدو اوندی ماں دنیا دے سفر نو مکاری ہوئے گی تے کی اندازہ ہوئے گا، کس طرح دے حالات ہونگے۔ ماں جی فاطمہ کہندیاں ہونگیاں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو فرما دیاں ہونگیاں ابو جی انج اپنے ہاتھ آسمانہ دے وال اٹھاؤ نا، او آسمان والا تواڈے اٹھے ہتھاں نو کدے رد نہیں کریا کردا، تے سونےو ہاتھ اٹھا کے میری ماں واسطے دعاواں کر دیو نا، اللہ میری ماں نو شفاواں عطا کر دے وے۔ لیکن کوئی پتہ نہیں ہن آسمانہ تو فیصلے ہو چکے نے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے، باقی بھی آدیاں بنات رو رہیاں نے۔
इसे वक्त दे अंदर मां जी खदीजातुल कुबरा रजी अल्लाह तआला अन्हा अपना दुनिया दा सफर मुका के चलियां जांदियां ने। ओ दुनिया वालियो ओ साथी जिन्ने तुहाडा मुश्किल वक्त दे अंदर साथ दिता होवे, जिन्ने हर औखे ते सौखे वेले दे अंदर तुहाडा साथ दिता होवे, जदों ओ दुनिया छड़ के चला जाए ना ते बंदे नू बड़ी परेशानी होया करदी है। एक दफा ते इंज लग्या करदा जिम्मे बंदे ते गमां दे पहाड़ टुट पै ने। और फिर खदीजा रजी अल्लाह तआला अन्हा ते ओने जदों मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नबुव्वत मिलन दे बाद जदों मक्के वालियां नू वाज करया करदे, कोई मेरे आका नू पत्थर मारया करदा, कोई मेरे आका ते कूड़ा सुटिया करदा, कोई मेरे आका नू बुरा भला किया करदा। जदों सारे दिन दे थके अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों अपने घर दे अंदर आया कर देना तो मां जी खदीजातुल कुबरा रजी अल्लाह तआला अन्हा आका अलैहिस्सलातु वस्सलाम दियां जुल्फां नू साफ करया कर दियां, मेरे आका दे जख्मां ते मट्टियां लाया कर दियां, मेरे आका दे जख्मां ते पट्टियां रखया कर दियां ना। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नू दिलासे दिता कर दियां ना और फरमाया कर दियां सन, ओ अल्लाह दे नबी जी परेशान ना होवो, मैं अल्लाह दी कसम उठा के कहनी अल्लाह रब्बुल आलमीन तुहानू कदे भी खत्म नहीं होन देवेगा, अल्लाह रब्बुल आलमीन तुहानू कदे भी जाया नहीं होन देवेगा। जदों इस तरह दा साथी दुनिया तो चला जाए अंदाजा लगाओ बंदे दी की हालत होवेगी। सैयदा खदीजा रजी अल्लाह तआला अन्हा दुनिया तो चलियां गईयां ने। 21 साल दे अंदर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दो ओ जानिसार, दो ओ वफादार साथी, एक चाचा अबू तालिब ते दूसरी सैयदा खदीजा रजी अल्लाह तआला अन्हा। चचे ने भी कदम कदम ते मेरे नबी दा साथ दिता है, हर मुश्किल कड़ी दे अंदर आप दा साथ दिता है। लेकिन इसे साल ओ भी दुनिया तो चले जाते ने। उन्हां दी वफात तो कुछ दिन बाद हजरत खदीजा भी चलियां जांदियां ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम होर ज्यादा गमगीन हो जाते ने। अल्लाह दे नबी ते गमां दे पहाड़ टुट पै ने। एदे बच्चियां दी परवरिश भी मेरे आका ने खुद करनी है। एदे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपनियां बेटियां नू बाप वाला प्यार भी देना है और अपनियां बेटियां नू अज दे बाद मां वाला प्यार भी आपने देना है और इस दे नाल नाल तबलीग वाला काम भी करना है। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम बहुत ही ज्यादा परेशान ने। बेलाखिर वक्त गुजरता गया हत्ता के सैयदा आयशा रजी अल्लाह तआला अन्हा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे अज़वाज दे अंदर आ जांदियां ने। मां जी आयशा फरमांदियां ने अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों भी कोई गल करया कर दे या जदों भी कोई पुरानी याद आ जाया कर दे अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमाया कर दे सन खदीजा खदीजा ही से। हजरत आयशा फरमांदियां ने एक दिन मेरे कोलों ना रहा गया, मैं अल्लाह दे नबी अलैहिस्सलाम नू फरमानिया अल्लाह दे नबी जी अल्लाह ने तुहानू वध तो वध बीवियां अता कीतियां ने, अल्लाह रब्बुल आलमीन ने तुहानू खूबसूरत तरीन बीवियां अता कीतियां ने। ते सोनियो जदों बोलदे जे तुसी कहंदे जे खदीजा खदीजा ही सी। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने नी आयशा मैं इस वास्ते कहना क्योंकि जदों तुसी नहीं सो उदों मक्के वालियां दे सामने जदों मक्के वाले मेरे ते पत्थर सुटिया करदे सन, जदों मक्के वाले मैनू तकलीफां दिता करदे सन ते ऐशा जदों मैं अपने घर दे अंदर आया करदा सा ते ऐशा मैनू दिलासे दिता करदी सी। इस वास्ते मैं क्या करना कि खदीजा खदीजा ही सी, यानी कि उन्हें इन्ने मुश्किल वक्तां दे अंदर मेरा साथ दिता है। और हजरत आयशा फरमांदियां ने अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम मां जी खदीजा दे नाल इन्नी मुहब्बत करया कर दे जदों भी आप दे घर दे अंदर हांडी पक्या कर दी ना। पहली गल तो यह वे कि एक एक महीने तक नबी दे घर दे अंदर चुल्हा ही नहीं जलिया करदा सी। फाकियां दा ये आलम
حضرت عائشہ فرماندیاں نے جدوں کدے اللہ دے نبی دے گھر دے اندر چولہا جلیا کردا میرے آقا علیہ السلام فرمایا کر دینی عائشہ جیڑا کچھ بھی تیار کرن لگی ہیں اگر گوشت پکان لگ دیاں تو آپ فرمایا کر دے عائشہ گوشت دا شوربہ تھوڑا جا زیادہ بنا لویں تے سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آنا ہے اتنا زیادہ پیار اللہ دے نبی نو سیدہ خدیجہ دے نال اور حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال آقا علیہ الصلوۃ والسلام نو اتنی محبت ہے اور انہاں دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے او سیانے کیا کر دینے جویں دیاں ماما ہویا کر دیاں نے اسی طرح دیاں گوں بچیاں بھی ہویا کر دیاں نے اور اسی طرح سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ایک تے ایوے کہ ہے سب تو چھوٹیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنی باقی ساری اولاد وچوں سب نالوں زیادہ پیار سیدہ فاطمہ دے نال کر دینے اور ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا بے پیار دی انتہا کر دیتا کر دیاں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی گھر دے اندر آیا کر دے حضرت فاطمہ استقبال واسطے کھڑیاں ہو جایا کر دیاں اور آقا جدوں بھی حضرت فاطمہ دے کر جایا کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی استقبال واسطے کھڑے ہو جایا کر دے سن اتنا پیار حضرت فاطمہ دے نال ایک ایسا بھی دن آیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دفعہ میں مدینے مکے دیاں گلیاں دے وچوں گزر رہا ہاں چل دیا میں کی ویکھ رہا ہاں جدوں میں کعبۃ اللہ دے سامنے آنا ہاں میں دیکھنا ہاں کہ ابو جال بے ایمان نے اپنے کرندیاں نو اکٹھا کیتا ہویا ہے اور اونٹ دی اوجری لیا کے میرے آقا دے سر مبارک تے رکھ دیتی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر پے ہوئے نے اور نال ہی پڑھی جا رہے نے سبحان ربی الاعلی میرے آقا کثرت دے نال تسبیحات پڑھی جا رہے نے عبداللہ بن مسعود فرماندے نے میں جلدی دے نال حضرت فاطمہ دے کول آیا بالکل انہاں دی چھوٹی جی عمر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جدو جناب عبداللہ بن مسعود نے آ کے خبراں دتیاں نا حضرت فاطمہ دوڑیاں ہویاں آ رہیاں نے نال جناب ابو بکر صدیق بھی آ رہے نے اور انج جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے باپ دے کول آ جاندیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام سجدے دی حالت دے اندر پہنے انج چھوٹے چھوٹے ہتھاں دے نال سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دی کمر تو اس اوجری نو ہٹان دیاں کوششاں پیا کر دیاں نے اور نال انج اپنے ہتھاں نو آسماناں دے ول اٹھا رہے ہیں تے اللہ دے کولو دعا پیا کر دیاں نے اللہ سونے انہاں ظالماں نو تباہ و برباد کر دے اللہ جڑے میرے بابا نو پریشان کر دے نے سونیا تو انہاں نو ختم کر کے رکھ دے اللہ دے نبی نے جلدی دے نال سلام پھیریا آقا فرماندے نے نہیں بیٹی فاطمہ اپنے ہتھاں نو تھلے کر لینا انہاں واسطے بد دعا نہ کرو نا لیکن ہاتھ اٹھ چکے سن حضرت فاطمہ دیاں آوازاں اللہ نے سن لیاں نے کچھ سال بعد جدو غزوہ بدر ہویا نا او ظالم بے ایمان جڑے اس وقت اللہ دے نبی تے اوجریاں رکھ رہ سننا اس وقت دی حضرت فاطمہ دی دعا نو اللہ نے قبول کیتا تے بدر دے مارکے دے اندر اللہ نے سارے دے ساریاں نو جہنم واصل کر دیتا ہے سبحان اللہ اور کون جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا نے وقت گزردا گیا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا ہن جوانی دی دہلیز تے قدم رکھے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ہن اپنی بیٹی دے واسطے ازواج دا کوئی رشتہ تلاش پیا کر دینے ایک دن حضرت ابو بکر تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب علی المرتضی دے کول آ جاندے نے اور آ کے کہندے نے حضرت ساڈے سنن دے اندر ایک گل آئی ہے
کہ نبی علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ جوان ہو چکیاں نے اور اللہ دے نبی علیہ السلام اپنی بیٹی دی شادی کرنا چاہتے نے تے علی کیوں نہ ہووے، تسی جاؤ تے اللہ دے نبی دے کولو رشتے دا مطالبہ کر لو۔ جناب علی المرتضی اننے حیا والے، اننے شرمیلے کہ دے ابو بکر بھی کہہ رہے ہیں، حضرت عمر بھی کہہ رہے ہیں، دیگر صحابہ بھی کہہ رہے ہیں کہ جاؤ ایک تے اے وے کہ اللہ دے نبی تواڈے چچا داد بھائی بھی لگدے نے، دوسرا بچپن دے اندر تسی اللہ دے نبی علیہ السلام دے نال رہیا کردے سو، ہر موقع تے اللہ دے نبی نے تانوں اہمیت دتی ہے تے اللہ دے نبی تانوں کدے بھی انکار نہیں کرن گے۔ جناب علی فرماندے نے کہ انہاں ساتھیاں دے کہن دے نہ میں نبی علیہ السلام دے گھر دے اندر چلا گیا۔ جدو گھر اندر گیا تو نبی علیہ السلام نے پوچھا ہاں علی کس واسطے آیا ہے؟ حضرت علی فرماندے نے حیا دے مارے مینوں کوئی گل ہی نہیں آئی۔ اللہ اکبر اللہ، اینی شرم و حیا کہ اللہ دے نبی دے سامنے بول ہی نہیں سکے، اسی طرح پھر واپس آ گئے۔ دوبارہ پھر ساتھیاں نے بھیجیا جاؤ علی دوبارہ جاؤ، کوشش کرو اللہ دے نبی دے کولو رشتے دی بات کرو۔ حضرت علی جدو دوبارہ آئے نا تو نبی علیہ السلام نے خود ہی گل کر دیتی۔ آقا علیہ السلام فرماندے نے علی کیا فاطمہ دے رشتے دی پاروں آئے ہیں؟ ہن جناب علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ پھر میں بڑا حیا دے نال شرماندہ ہویا بولیا جی اللہ دے نبی جی مینوں ابو بکر تے حضرت عمر نے بھیجے ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اہلاً سہلاً مرحبا، جی آیا نو علی جا اپنی شادی دیاں تیاریاں کر۔ ہن میرے آقا علیہ السلام اپنی بیٹی دی شادی کر رہے نے اور اپنی ازواج نو اللہ دے نبی علیہ السلام نے حکم دے دیتا ہے کہ میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے نا، کیونکہ آج اپنے باپ دا گھر چھڑ کے اپنے سسر دے گھر دے اندر جا رہی ہے، اپنے خامد دے گھر دے اندر انہیں چلا جانا ہے۔ اور کئی تیاریاں نے، کس طرح دیاں تیاریاں نے؟ جویں آج دیاں تیاریاں نے نا میرے پائیو، اوہ پرانا لباس ہے انہوں ہی ٹھیک کر کے حضرت فاطمہ نو پہنایا جا رہا ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جدو تیار کیتا گیا نا تے پیچھے جناب ام سلمہ کھڑیاں نے تے اگے واد کے کہندیاں نے نی فاطمہ ساڈی بیٹیے پیار تے اسی بھی تیرے نال بڑا کرنیاں، محبت تے اسی بھی تیرے نال بڑی کرنیاں، کاش اج تیری ماں خدیجہ زندہ ہوندی اور اج تینوں ویکھ دی تیری شادی دی خوشی نو ویکھ دی نا۔ جدو جناب ام سلمہ نے گل کیتی نا اے دے اللہ دے نبی دے کان دے اندر آوازاں پیندیاں نے، میرے آقا علیہ السلام دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے اور فرماندے نے نی سلمہ کس موقع تے تو خدیجہ دی یاد کروا دیتی ہے؟ او خدیجہ تے کیا کر دیاں سن اللہ دے نبی جی، مینوں انج لگدا ہے جویں میں فاطمہ نو اپنی زندگی دے اندر نہیں بیاہ سکاں گی، سونیو مینوں انج لگدا ہے جویں فاطمہ میری زندگی دے اندر جوانیاں تے قدم نہیں رکھ سکے گے۔ نی ام سلمہ اج کس چیز دیاں یاداں کروا دتیاں نے؟ میرے آقا علیہ السلام بھی رو رہے نے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے بھی زارو کتار رونا شروع کر دیتا ہے۔ وہ دنیا والیو اے تے کمی انہاں نو جا کے پوچھیا کرو نا، اس بیٹی نو جا کے پوچھنا یا اس بیٹے نو جا کے پوچھنا جن دی زندگی دے اندر خوشی دا موقع آیا ہووے، جن دی زندگی دے اندر شادی والا موقع آیا ہووے، جدو سارے عزیز و اقارب سامنے دس رہے ہون، جدو سارے رشتہ دار سامنے موجود ہون، لیکن جنم دین والی ماں جدو نظر نہ آندی ہووے، پیار کرن والا باپ جدو سامنے نظر نہ آندا ہووے تے انہاں دیاں خوشیاں غمیاں دے اندر بدل جایا کر دیاں نے۔
میرے آقا علیہ الصلوۃ والسلام انج جلدی دے نال اگے بڑھتے نے، انج اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی لخت جگر نو اپنے سینے دے نال لگا لیا، اپنی لخت جگر دے نال پیار پیا کر دینے تے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی میری بیٹی فاطمہ میں تیرے واسطے جیڑا شوہر دا انتخاب کیتا ہے پوری دنیا دے وچوں سب نالوں بہترین بندے دا انتخاب کیتا ہے تے اے میری بیٹی فاطمہ میں جان تو پہلے تینوں یہ وصیت کرن لگیا ماں میری اس وصیت دا خیال رکھیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی میری بیٹی فاطمہ علی جیڑا شوہر تیرا بڑا پیارا ہے، تیرے نال بڑی محبت تے بڑا پیار کرے گا، تیرا ہر قدم تے ہر موقع تے خیال رکھے گا، لیکن میری یہ لخت جگر ایک چیز ایسی ہے وے کہ علی دے کول مال و دولت کوئی نہیں دا، علی دے کول دنیا دا مال تے کوئی نہیں، لیکن علی دین دے اندر بڑیاں چیزاں نو جانن والا ہے تے اے میری بیٹی فاطمہ کدے بھی علی دے کولوں اندی حیثیت تو ود کے مطالبہ نہیں دا کرنا، کدے بھی علی دے کولوں اندی حیثیت تو ود کے سوال نہ کرینا۔ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنے پاک دی اس وصیت نو یاد رکھیا اور ساری زندگی حضرت علی دے گھر دے اندر گزار دیتی ہے۔ کھانوں کوئی چیز مل گئی ہے تے پھر بھی اگر کوئی چیز کھان واسطے نہیں ملی ہے تے پھر بھی خاموش ہو گئیاں نے، جناب علی دے کولوں مطالبہ نہیں دا کیتا۔ اے ہوندا نیک اولاد دا صلہ، اے ہوندیاں نے نیک اولاد دیاں نشانیاں۔ اور کسی کہنے والے نے اپنے انداز دے اندر اندا ترجمہ کیتا ہے کہ بیوی سو جو خامد نو رکھے راضی، بیوی سو جو خامد نو رکھے راضی تے منے اس دے سب اشاریاں نو تے کلی خامد دینوں تے کلی خامد دینوں او محل سمجھے تے ویکھے نہ کسے دے چباریاں نو۔ اللہ دے نبی نے اپنی بیٹی نو نصیحت کی تھی کہ بیٹی جدو علی دے گھر دے اندر جانا ہے لوگاں دے گھراں نو نہیں ویکھنا جویں اج ساڈے معاشرے دے اندر کسی دی بیچارے دی شادی ہو جاندی اگر غریب نہ ہوئے صحیح شادی ہو جاندی ہے تے انہاں کو گھر والے نو پریشان کر چھڑ دی لے فلانے دی بی بی اس طرح دے لباس پاندی ہے فلانے دی بی بی اے استعمال کر دی تو مینوں دتا کی ہے جداں دی میں تیرے گھر وچ آئی ہاں میں تے مر گئی ہاں ڈوب گئی ہاں بیڑا ہی رڑ گیا ہے۔ نہیں میرے بھائیو اور میں ماما نو بھی کہاں گا اپنیاں بچیاں نو نصیحت کیتی کرو وصیت کرنی ہے تے اللہ دے نبی والی کرنی ہے جو نصیحت نبی نے اپنی بیٹی نو کیتی ہے اور جڑیاں چنگیاں ماواں ہویا کر دیاں نے وہ اس طرح دی نصیحت کریا کر دیاں نے اے نہیں کہندیاں کہ تو اگلے گھری چلی ہیں تے اوتھے جا کے کسی نو پانی بھی نہیں دا منگن دینا کوئی تیرے تو اپنی آواز نو اچا نہ کر سکے نہیں بلکہ ماں چنگی ماں اور دیندار ماں کی نصیحت کر دیے ماں ٹردیاں تینوں مت دیوے ماں ٹردیاں تینوں مت دیندی نیتیے میری اس گل دا خیال رکھیں جتھے تیرا خامد پیر رکھے نیتیے تو اوتھے سر دے وال رکھیں جتھے تیرا خامد پیر رکھے نیتیے تو اوتھے سر دے وال رکھیں تے شکر رب دا ادا کری ہر حال اندر تے شکر رب دا ادا کری ہر حال اندر تے نالے اپنا آپ سنبھال رکھیں
جیڑی چال شعیب دی تی چلی نیتیے جیڑی چال شعیب دی تی چلی تیے اوہ زمین تے چال رکھی۔ اللہ دے نبی علیہ السلام نے اپنی بیٹی نو رخصت کر دیتا ہے۔ ہن حضرت علی دے گھر دے اندر آپ چلیاں گئیاں نے، وقت گزریا، ایک ایسا وقت بھی آیا کہ ایک دفعہ نبی علیہ السلام حضرت فاطمہ دے گھر دے اندر آئے اور دیکھا کہ ماں جی فاطمہ بڑیاں پریشان غمگین غم زدہ بیٹھیاں نے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی کی ہویا ہے، کیوں پریشان ہو؟ کہندیاں نے کہ اللہ دے نبی جی میرے بابا علی جڑے نے معمولی جی گل تو پریشان ہو کے گھر دے وچوں باہر چلے گئے نے۔ تو نبی علیہ السلام نے اے نہیں کہا کہ چل بیٹیے تو نبی دی بیٹی ہے، کیا ساڈے گھر کھانا واسطے کوئی چیز نہیں؟ کیا اسی تینوں ایک جوڑا کپڑیاں دا نہیں لے کے دیندے؟ نہیں میرے بھائیو، اللہ دے نبی علیہ السلام نے بیٹی وسان دا طریقہ تے ول دس دیتا ہے۔ اور ایک اور چیز بھی اللہ دے نبی علیہ السلام نے دسی ہے کہ کائنات والیو بیٹیاں وسانیاں بیٹیاں دے گھراں نوں آباد کرنا بڑا ہی مشکل ہویا کردا ہے، چاہے وقت دے نبی دی بیٹی کیوں نہ ہوئے۔ میرے آقا علیہ السلام نے جدو یہ سنیا تو آپ فرماندے نے فاطمہ پریشان نہ ہو، ایتھے ہی بہ تے میں علی نو تلاش کر کے لے آنا۔ ہن اللہ دے نبی علیہ السلام چل پے تے نبی نو پتا سی کہ علی کتھے ہون گے، آپ چلے تے سیدھا مسجد نبوی دے اندر آ گئے۔ دیکھیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دا کچا جا سین ہے، اینج باں جناب اپنی کمر دے تھلے لائیے، اپنی کمر دے تھلے باں رکھیے تے سو رہنے آرام کر رہنے۔ اللہ دے نبی علیہ السلام جدو کول آئے تو آقا علیہ السلام آ کے فرماندے نے قم یا ابا تراب، او مٹی دیا باویا اٹھ، کیونکہ مسجد نبوی دا جڑا سین سی نا سارے دا سارا کچا سی، کوئی جدید دور تے ہے نہیں سی جناب پتھر لگیا ہوئے یا فرش لگیا ہوئے، کچا سین تے اتھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود بھی پریشان ہے کہ میں کر کے آیا، معمولی جی گل تو حضرت فاطمہ دے نال پریشان ہو کے آ گیا۔ تو اللہ دے نبی علیہ السلام نے آ کے اے نہیں دا کہا کہ تو تیری جرت کی ہوئی کہ تو وقت دے نبی دی بیٹی نو گل کریں، تو انہوں میری بیٹی نو پریشان کریں، نہیں بلکہ بڑے پیار نال اللہ دے نبی علیہ السلام آ کے کول بیٹھ جاندے نے اور فرماندے نے قم یا ابا تراب، اے ابو تراب او مٹی دے باویا کھڑا ہو جا۔ تے حضرت علی نے غصہ نہیں کیتا کہ اللہ دے نبی نے مینوں مٹی دا باوا کہہ دیتا ہے، نہیں بلکہ نبی دے اس دیوانے نو یہ لقب اینا پسند آیا کہ ساری زندگی پھر ابو تراب ہی کہلواندے رہے، صحیح نام دا کسی نے پتہ ہی نہیں ہے۔ اللہ اکبر اللہ، اے ہے نبی دے نال محبت اور نبی دی اپنے یاراں دے نال محبت۔ ہن اللہ دے نبی علیہ السلام نے جدو اٹھایا نا، دیکھو کیسا منظر ہوئے گا کہ اللہ دے نبی حضرت علی نو اٹھا رہے ہیں، نال اللہ دے نبی علیہ السلام حضرت علی دے کپڑیاں تو مٹی نو جھاڑ رہے ہیں، اور مٹی جھاڑ کے حضرت علی نو اٹھایا اور نال لے کے گھر دے اندر چلے جاندے نے۔ جدو گھر دے اندر گئے صلح کروائی واپس آئے، نبی علیہ السلام بڑے خوش نے۔ پوچھن والے نے پوچھا اللہ دے نبی جدو گھر دے اندر داخل ہوئے سو ادو بڑے پریشان سو، ہن واپس آئے ہو تے بڑے خوش نظر آ رہے ہو۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے تینوں پتہ نہیں میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ اور کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک دفعہ نا شام دی نماز تو کچھ دیر پہلے میں اپنے گھر دے اندر آیا، گھر دے اندر ماں موجود ہے، جب میں اپنی ماں دے کول آیا نا تے میری امی نے پوچھا اے حذیفہ کہ اللہ دے نبی علیہ السلام دے کول نہیں گیا؟ جناب حذیفہ کہندے نے کہ نہیں، کچھ دن تو کام دے اندر میں مصروف ہو گیا تے نبی علیہ السلام دے کول نہیں پہنچ سکیا، جڑی اپنے قبیلے دے اندر مسجد میں اتھے نماز پڑھ لیا کرنا وا۔ تو حضرت حذیفہ دی ماں غصے دے اندر آ گئی اور کہندیاں نے کہ چنگا تو نبی دا صحابی ہیں، اننے دن گزر چکے نے تو اجے تک اللہ دے نبی علیہ السلام دے کول نہیں گیا۔ تو حضرت حذیفہ فرماندے نے کہ میری امی جان پریشان نہ ہوو، آج ہی میں شام دی نماز اللہ دے نبی دے پیچھے مسجد نبوی دے اندر پڑھاں گا اور تواڈے واسطے تے اپنے واسطے اللہ دے نبی دے کولوں دعا کرا کے آواں گا۔ ہن حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر آئے، شام
دی نماز پڑھی، اللہ دے نبی علیہ السلام دی اقتداء دے اندر آپ نے نماز پڑھائی، واز کیتا، اس تو بعد آپ اتھے نماز والی جگہ تے بیٹھے نے تو آقا علیہ الصلوۃ والسلام ذکر و اذکار کر رہے ہیں، اینی دیر آپ اتھے بیٹھے کہ عشاء دی نماز دا وقت ہو گیا۔ حضرت حذیفہ فرماندے نے کہ میں اللہ دے نبی دے پیچھے عشاء دی بھی نماز پڑھی، جدو آپ علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز تو فارغ ہوئے نا، آپ نے نماز پڑھ کے فارغ ہوئے، صحابہ چلے گئے، ہن یا میں رہ گیا تو یا اللہ دے نبی رہ گئے نے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام بھی مسجد نبوی دے وچوں نکلے تے آپ علیہ السلام اپنے حجرے دے وال جا رہے نے تے میں بھی پیچھے پیچھے نبی علیہ السلام دے مگر تر پیا تے نبی علیہ الصلوۃ والسلام ہن اگے بندہ جا رہا ہوئے تے پیچھے کوئی آ رہا ہو تے عام بندے نو پتہ لگ جاندا ہے کہ جویں کوئی بندہ میرا پیچھا کر رہا ہے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام نے انج پیچھے مڑ کے دیکھا، اندھیرا سی، نہ اتنا زیادہ اندھیرا سی فرماندے نے تے نہ ہی بہتا چانن سی، تو آپ نے نا شک والے انداز اندر پوچھا کہ حذیفہ ہے؟ آپ نے فرمایا کیا حذیفہ ہے؟ حضرت حذیفہ کہندے نے جی اللہ دے نبی میں حذیفہ ہی ہاں۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے حذیفہ جا اللہ تیرے تے بھی اپنی رحمت کرے، تیرے گناہاں نو بھی اللہ معاف کرے تے تیری ماں دے بھی گناہاں نو اللہ معاف کر دے۔ وہ پیر نو خود پتہ چل جاندہ ہے کہ مرید کس واسطے آ رہے ہیں۔ حضرت حذیفہ فرماندے نے کہ سوال کرن تو بغیر، میرا مطالبہ کرن تو بغیر ہی اللہ دے نبی علیہ السلام نے مینوں دعا دے دیتی تے نال آقا علیہ السلام نے فرمایا، حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نال اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے او حذیفہ کیا تینوں پتہ ہے آج آسمان تو ایک ایسا فرشتہ نازل ہویا ہے، آج اللہ رب العالمین دے کول ایک ایسے فرشتے نے اجازت لئی ہے جیڑا آج تو پہلے کسے نبی دے کول نہیں دا آیا تے اللہ دے کولوں نے اجازت کس واسطے منگی ہے؟ پہلی تے اے اجازت منگی ہے کہ اللہ جی مینوں اجازت دیتی جائے تے میں جا کے تواڈے نبی دا دیدار کرنا چاہنا وا، اللہ جی مینوں اجازتاں دے دتیاں جان۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے حذیفہ فرشتہ آیا ہے، انہیں آ کے نالے میں محمد دا دیدار کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے نال جاندی واریاں خوشخبری دے کے گیا ہے، اور کی خوشخبری دیتی ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس فرشتے نے بشارت دیتی ہے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ والفاطمہ سیدہ نساء اہل الجنہ۔ اے حذیفہ فرشتے نے آ کے مینوں بشارت دیتی ہے اللہ دے نبی جی تواڈی بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے تے تواڈے نواسے حسن و حسین جنتی نوجواناں دے سردار نے۔ اے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے نال بھی پیار دی انتہا کی تھی، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بھی اپنی بیٹی نال اینی محبت اینا پیار، جدوں بھی حضرت فاطمہ پریشان ہویا کر دیاں خود آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو جایا کر دے سن۔ اللہ رب العالمین دے کولو دعا ہے کہ اللہ سانو ساریاں نو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرتوں سبق حاصل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ ساڑیاں ماواں بہناں نو بھی ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا جیسی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔